بلھے شاہ دے شہر قصور وچ ظلم دی داستان لکھن والا اپنے انجام نوں پہنچ گیا۔ انسان دی شکل وچ درندہ، جیہنوں لوک عمران دے ناں توں جاندے سن، اوہنے 4 جنوری نوں زینب نوں اغوا کر کے ظلم دا نشانہ بنایا تے بے دردی نال قتل کر دتا۔ ایس واقعے نے ملکی تے عالمی میڈیا وچ وی جگہ بنائی تے ہر انسان ایس ظلم تے چیخ پیا۔ قانون نافذ کرن والے ادارے حرکت وچ آئے تے قاتل دی تلاش شروع کر دتی گئی۔ ایس قاتل نے صرف زینب نہیں، بلکہ اٹھ ہور گھراں دے چراغ وی ایسے طرح ظلم تے بربریت نال بجھا چھڈے سن۔ قانون نافذ کرن والے اداریاں نے جدید تحقیق دے طریقیاں راہیں ڈی این اے سیمپل لے کے قاتل نوں گرفتار کیتا، جیہدی وجہ توں قاتل عمران دے کول اپنا گناہ منن توں علاوہ کوئی چارہ نہیں بچیا۔ ایس طرح قصور دی ننھی پری زینب تے اٹھ دوجیاں بچیاں دا قاتل اپنے انجام نوں پہنچ گیا۔ 12 اکتوبر نوں دہشت گردی دی عدالت نے زینب قتل کیس دے مجرم عمران نوں جرم ثابت ہو جان تے 21 وار سزائے موت تے 10 لکھ جرمانے دی سزا سنائی تے 17 اکتوبر دی صبح مجرم عمران نوں پھاہے لا دتا گیا۔ ایس پھانسی نال زینب سمیت اوہناں اٹھ بچیاں دیاں روحاں اوہناں ساریاں دیاں شکر گزار ہون گیاں، جنہاں دیاں محنتاں راہیں اک درندہ معاشرے وچوں گھٹ گیا تے لوکائی نوں وی یقین آ گیا کہ ساڈے معاشرے وچ وی انصاف مل سکدا اے۔